إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا اے مڑا جا رک تھوڑا جا فرق پا دو نویدہ بس ٹھیک بس نہیں زیادہ نہیں بس ٹھیک اے آواز ہون کھولو دو اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ایک باغ بہشت دا بوٹا تے ماں ٹھنڈی چھان ماں ایک باغ بہشت دا بوٹا تے ماں ٹھنڈی چھان در در دھکے پین انہوں مر جائے جنہاں دی ماں خطیب شیعہ و یورپ میرے استاد جی فرمایا کر دے ساں ماما ساریاں ہی چنگیاں ہوندیاں نے ماما ساریاں چنگیاں انہاں دا ایک ایک جملہ ساڑی کئی گھنٹیاں دی تقریر تو پا رہا ہے اللہ اکبر اللہ جی جی ادھر ویکھنا ماں ایک باغ بہشت دا بوٹا تے ماں ٹھنڈی چھان در در دھکے پین انہوں مر جائے جنہاں دی ماں جیسا کوئی نہیں منڈی صادق گنج والے ماں جیسا پوڑے والا بھی ہوئی ہے نا ہے جی پوڑے والا بھی نہ ہونے تے بدل ہی دیتا تسی
اللہ اکبر. ادھر ویکھنا ماں جیا غم خار نہ کوئی تے نہ کوئی جانے عظمت ماں دی. کسے بازاروں کسے شہر وچوں نہیں لبدی عظمت ماں دی. اونج تے لکھاں ہزاراں نے رشتے تیرے جگ اتے پر کوئی رشتہ نہیں ماں دے ساگ ورگا. پتر بھاویں زمانے دا لکھ ولی ہوئے پر نہیں ماں دے پیران دی خاک ورگا. ماں رک گئے جنت دے باغ وچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر. جے کر حوض کوثر دا مزہ چکھن آئی پیر دھو کے ماں دے پی لیا کر. اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے. درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن. مزید آسان ترجمہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ وآلہ بول دے نہیں صلی اللہ علیہ وآلہ میں کیوں دو تین واری کو ہے اس واسطے ایک تے توڑا ذہن حاضر ہو جائے ٹھیک ہے نا کہ کی بول رہے ہیں کی سن رہے ہو کی جناب. دوسری بات یہ ہے اگر کوئی بندہ دیکھو کئی بندے آدھی عادت ہوندی ہے وہ اعتراض برائے اعتراض سوال برائے سوال کری جانے. کوئی بندہ تو انہوں کہہ ہی دیندہ ہے کہ ویکھو جی قاری محمد یعقوب فیصل آبادی درس واسطے آئے تے انہوں نے بھی نہ تے کوئی نہیں لیا آل رسول دا ہے جی اے آل نو تے مندے مندے کوئی نہیں کیوں جی ہے جی کوئی بندہ کہہ دیندہ ہے نا انہوں نے کم از کم تسی جواب دے سکتے ہو سونے ہاں ساڑی تے گل ہی آل تو شروع ہوندی ہے نہیں سمجھے اجے تک پہنچے نہیں ہوتے ساڑی تے گل ہی سبحان اللہ ساڑی تے گل ہی آل تو شروع ہوندی ہے جملہ رٹ لو ساڑی تے گل ہی آل تو شروع ہوندی ہے. صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے دوستو بزرگوں بھائیوں معززین کرام اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤ بہنوں بیٹیوں عزیز طالبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا تو آڈا اللہ اپنے گھر اندر کٹھیاں ہونا بیٹھنا قبول و منظور فرمائے اور بڑے خوش قسمت انسان ہو کہ جنہاں نو اللہ نے اپنا مہمان بنا لیا کیوں جی گرمی نال دنیا جھلس گئی کیوں جی تے جلہ نے رحمت دی بارش ٹھنڈ کو ساہ لین دا کو موقع مل گیا تے کہ بندے کہن گے جی باجی موسم خراب ہو گیا حالانکہ موسم صحیح ہو گیا صحیح موسم نو کہن گے موسم خراب ہو گیا جی اسی تا نہیں آ سکے واہ واہ اپنا کام ایک بندہ کہندا ہے نال ہی 1.5-2 کلومیٹر تے رہندا ہے جتھے میں جمعہ پڑھانا تے وہ اج رابطہ ہویا
ਕਹਿੰਦਾ ਜੀ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਗਰਮੀ ਨੇ ਬੜਾ ਤੰਗ ਕੀਤਾ ਹੈ, ਬਸ ਮੌਸਮ ਠੀਕ ਹੁੰਦਾ ਤੇ ਅਸੀਂ ਆਇਆ ਕਰਾਂਗੇ। ਹੈ ਜੀ, ਮੈਂ ਆਖਿਆ ਉਨੀ ਦੇਰ ਤੱਕ ਜੁਮਾ ਨਾ ਪੜ੍ਹਾਇਆ ਕਰੀਏ, ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਉਣਾ ਬੰਦ ਕਰ ਦਈਏ, ਮੌਸਮ ਠੀਕ, ਮੌਸਮ ਸਾਨੂੰ ਮੌਸਮ ਕੁਝ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ। ਹੈ ਜੀ, ਮੈਂ ਆਖਿਆ ਆਪਣੇ ਕੰਮ ਜਾਣਾ ਹੋਵੇ ਤੇ 100 ਮੀਲ ਵੀ, ਉਹ 100 ਕਿਲੋਮੀਟਰ ਵੀ, ਉਹ ਵੀ ਨੇੜੇ, ਤੇ ਜੇ ਦੀਨ ਵਾਲੇ ਕੰਮ ਵਾਸਤੇ ਮਸਜਿਦ ਜਾਣਾ ਹੋਵੇ ਤੇ 1.5 ਕਿਲੋਮੀਟਰ ਵੀ 1,500 ਕਿਲੋਮੀਟਰ ਵਰਗਾ ਲੱਗਦਾ। ਮੈਂ ਆਖਿਆ ਦੀਨ ਤੇ ਇਤਨਾ ਰਹਿ ਗਿਆ, ਇਸਲਾਮ ਮੰਨ ਗਿਆ ਜੀ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਜੀ ਆ ਜੁਮਾ ਜਿਹੜਾ ਆ ਰਿਹਾ ਨਾ, ਹੈ ਜੀ, ਇਹ ਜੁਮਾ ਮੈਂ ਪੜ੍ਹਾਂਗਾ ਉੱਥੇ ਆਣ ਕੇ। ਹੈ ਜੀ, ਮੈਂ ਆਖਿਆ ਸ਼ੁਕਰ ਹੈ ਤੈਨੂੰ ਗੱਲ ਸਮਝ ਆ ਗਈ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਓ, ਇਹ ਕਿ ਦੀਨ ਦਾ ਇਤਨਾ ਕਿ ਜਜ਼ਬਾ, ਇਤਨਾ ਕਿ ਪਿਆਰ ਸਾਡਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ, ਇਹ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦਾ ihsan ਮੰਨਿਆ ਕਰ کہ اللہ نے اپنے دروازے تے حاضری دی سعادت عطا فرمائی ہے۔ جی میرے سونے، اللہ اکبر، ملے کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے، ملے کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے، یہ فیضان باری ہے جو ہو جاتا ہے قسمت سے۔ اللہ نے نصیب جگایا، تو اللہ دے گھر چایا بیٹھا ہے، رب دا مہمان بنیا بیٹھا ہے۔ اس بات دا علم ہے کہ جڑا بندہ رب دے گھر چا جاوے وہ اللہ دا مہمان ہوندا ہے۔ کیوں جی سمجھ، میرے گھر چ کوئی آوے میرا مہمان، تواڈے کول اسی آئیے تواڈے گھر آئیے تواڈے مہمان، کیوں جی؟ تے ہن اسی سارے ہی اللہ دے گھر چائے بیٹھے ہاں، عرش والے رب دے مہمان۔ اللہ اپنے مہماناں دی مہمان نوازی اپنی شایان شان فرماندے نے۔ اللہ فرماندا ہے کہ میں اپنے گھر آئے مہمان دی مہمان نوازی جڑی کرنا کٹ تو کٹ جنت ہوندی ہے، نہیں سمجھے؟ اور ایک اور حدیث قدسی دا مفہوم ہے، لمبی بات ہے، میری تقریر اندر بہت زیادہ بات نو، واقعہ نو، حدیث نو، قرآن جی تفسیر نو انہوں الجھایا نہیں جاندہ، زیادہ لمکایا نہیں جاندہ، لمبا نہیں کیتا جاندہ۔ میں مختصر جی بات کراں، اس لمبی حدیث دا خلاصہ یہ ہے کہ عرش والا فرماندا ہے کہ میں اپنے گھر آن والے مہمان دی مہمان نوازی جنت تو کٹ کراں تے مینوں شرم آندی۔ اللہ کہندا شرما رکھن والے بادشاہا اسی تیرے گھر آئے بیٹھے ہاں، اللہ سونیاں اپنی رحمتاں دے میہ پا دے، نواز دے اپنی رحمتاں نال۔ جی میرے پیارے ویر گل سنو ذرا، اللہ اکبر۔ اللہ آج بیان کرنا ہے جناب عظمت ماں، اللہ نے بنائی ہے ٹھنڈی چھاں، رب کے سوا کوئی داتا نہیں، ماں جیسا کوئی ناتا نہیں۔ گل نہیں سن رہے میرے، جملے تے غور نہیں کر رہے۔ میں ایک ایسا طالب علم ہاں، بچہ تے اے میں گلہ دوسرے تیسرے کر دے اشتہاراں چ، لیکن کوئی شہرت یافتہ عالمی یہ وہ کچھ بھی نہیں۔ میں ایک ادنا جا طالب علم ہاں، چھوٹا جا بچہ میری غلطی کڈے تے میں اپنی اصلاح کر لینا۔ ایک دن جناب اسی نکلے جلسیاں تے پر شیڈول طے سی ساڈا، فیصلہ آبادوں نکلے، تقریباً کراچی پہنچن تک جناب رستے تقریراں ہوندیاں چلیاں گئیاں، تے پھر 8 دن اتھے بھی رہے، 8 دناں چ اسی 16 تقریراں کیتیاں کراچی چ، جاندیاں کیتیاں آندیاں کیتیاں، اور جناب 40 خطاب کیتے میں اس ایک روٹ اندر، تے 40 خطاباں چو ایک تقریر شاہ عبداللطیف ٹاؤن ہے نا جڑا کراچی دا، اتھے میری تقریر سی عظمت ماں۔ او دے چ میں کہا کہ رب جیسا کوئی داتا نہیں، جڑی بات چلتی سی جملہ وہی، رب جیسا کوئی داتا نہیں، ماں جیسا کوئی ناتا نہیں۔ میرے ایک شاگرد دا فون آ گیا جدو میں فیصلہ آباد پہنچیا، کہندے نے استاد جی شاہ عبداللطیف ٹاؤن والی جڑی تقریر کیتی ہے نا تساں، او دے تسی کیا رب جیسا کوئی داتا نہیں، چلو رب جیسا نہ ہے تو ہور طرح دا تے کوئی ہوئے گا نا، ادا جملہ یہ کوئی ایڈا یعنی کوئی مستند جملہ نہیں گا، ہے جی ایویں لکھیا تو ہوندا جگہ جگہ تے میں آکھیا بیٹا کی ہونا چاہیے اتنے جملہ، وہ میرا شاگرد ہے، انہیں کہا استاد جی انج کہہ دیئے جڑا جملہ میں پہلے بولیا کہ رب کے سوا کوئی داتا نہیں، رب کے سوا کوئی داتا نہیں، ماں جیسا کوئی ناتا نہیں۔ بس یہ ہوئی جملہ ہن میں بولاں گا، میں اپنی اصلاح کر لی نا۔ میرا شاگرد، میرا چھوٹا جا طالب علم
اللہ دے فضل نال میری اصلاح کرے. اج بھی میں بھرے مجمع اندر اپنی غلطی دی جی سوری کرن واسطے تیار ہاں, معافی منگن واسطے تیار ہاں, معذرت کرن واسطے تیار ہاں, اور اس بچے واسطے دعاواں کراں گا, اور جناب وہ والدین واسطے وہ استاداں واسطے دعاواں کراں گا کہ جنہاں نے اتنی اچھی بچے دی تربیت کی تھی. سبحان اللہ. جی میرے پیارے بھائی, اپنی اصلاح ہر ویلے کرنی چاہیے, ٹھیک ہے نا بھائی؟ ہاں جی, گل سمجھ آئی نا؟ اس واسطے رب کے سوا کوئی داتا نہیں, ماں جیسا کوئی ناتا نہیں. یہ ہوئی بیان ہوئے گا. توجہ فرمانا, اللہ نے قرآن مجید اندر کتنے پیارے انداز نال بیان فرمایا ہے. عرش والا فرما رہے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. پھر ایک باری کہہ دے تو لطف آ جائے. مینوں پتہ لگے بندے جیندے نے اجے. ماشاءاللہ ماشاءاللہ, اللہ تنوں دیر تک زندہ رکھے, سلامت رکھے. ماشاءاللہ. ہاں جی, ذوق شوق والا ہاں جی خطیب جیڑا ہوندا ہے نا, محنت کر کے آندا ہے, وہ تو تقریر اینج نہیں ہوندی جناب, بندے اینج بیٹھے رہن جویں بالکل ساتھی کوئی نہیں بالکل. ہاں جی, پھر کی بیان کرنا ہے؟ پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دا نام آوے تے درود پڑھنا ہے, ٹھیک ہے؟ قرآن دی آیت پڑھو, دل خوش ہو جائے تے سبحان اللہ, اللہ دی حمدہ. اللہ کتنا پیارا تیرا کلام ہے. ادھر ویکھنا, بغیر تمہید دے اپنا بیان شروع کرنے ہیں. فرمایا جی وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. تیرے رب نے فیصلہ فرمایا ہے عبادت صرف کلے اللہ دی, اللہ دے علاوہ کسی اور دی عبادت نہیں کرنی. اور نال ہی فرمایا, ہاں جی فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا, والدین نال چنگا سلوک کرنا ہے. اللہ کریم فرما دینے إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا. فرمایا دوواں وچوں ایک یا دوویں بڑھاپے نو پہنچ جان. فرمایا فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا. انہوں اف تک نہیں آکھنا, جھڑکا نہیں مارنیا. کدھرے انج نہ ہوئے تو بوڑے والدین نو جھڑکا مارے, بے بسی دی تصویر بن دے گوئے آسمانہ والے رب دے سامنے کدھرے فریاد نہ لا دین. یاد رکھی منڈی صادق گنج والے اگر والدین نو ستایا انہوں نے تیرے کولوں ستیاں ہویا, اگر کوک مار چھڑی اللہ دے سامنے فریاد لا چھڑی, یاد رکھی تینو اوئے توئے گونی شروع ہو جائے گی. منگن نکلیں گا تے منگ دینو خیر نہیں پینی. والدین نو نہ ستاویں, اسے واسطے تے عرضاں لائیاں. ادھر ویکھ میں آکھا قدمہ ایٹھوں جنت لب دی, ماں نو جھڑکیں گل نہیں پھب دی. اے میں بے ربط جے میں شاعر نہیں, اے میرے کلو جملے جڑے, لیکن اے دے اندر تاثیر اللہ سونے نے ڈنگے ٹیڈے اے میں بے ربط جملے تاثیر اللہ پیدا فرما دیتی. جی میں کیا قدمہ ایٹھوں جنت لب دی, ماں نو جھڑکیں گل نہیں پھب دی. دل دیاں آکھیاں نال جے ویکھیں جنت دسے ماں وچوں رب دی. کیڑی اے غم خارو بندیا دنیا تے, کر خدمت رج رج ماپیاں دی پہ لبنی نہیں ہو پارو بندیا دنیا تے, کر میرے تے اعتبار تینو آکھاں لکھ لکھ وارو بندیا دنیا تے. ماں تیری لے کول سوایا چک چک سینے اتے پایا. ماں تیری لے کول سوایا چک چک سینے اتے پایا. کہ ڈکیتا ہے ماں نے پیار بندیا دنیا تے. جی ماواں جنت والیاں چھاواں دیندیاں شام سویر دعاواں.
سمجھے نہیں سمجھے ہیں جی پتر بھاویں ساری رات گندیاں کنجریاں دے گلوکاراں دے گانے سن داوے گندیاں کنجریاں دے ڈانسراں دے نچار ویکھ داوے ماں تے ایت الکرسی پڑھ دے ہویاں دروازے نہ لگ کے رات گزار رہی ہے رات دے 2-2:30 بجے دے چھندے دا کھنگورا وجے آئے جلدی نال چھٹ کنڈی کھول کے میں اپنے بیٹے نو سینے نال چمٹا لین دیئے کہن دیئے میرے چن میرے مٹھو میرے لڈو میں نو تانگ نہ کریا کر نظر نہ میں تمہاں دیاں اندرہ کلب دیاں رہن دیاں نے سوڑیاں میں نو سومی لین دیا کر ماں بیٹا گھر نہیں آیا تو ماں ساری رات سو نہ سکی اللہ اکبر پترا بیٹیا میں نو تانگ نہ کریا کر نظر نہ میں تمہاں دیاں اندرہ کلب دیاں رہن دیاں نے جلدی آ جایا کر کدی مانو بھی سو لین دیا کر اللہ اکبر ایسے واسطے عرضہ لائیاں ماواں جنت والیاں چھاواں دین دیاں شام سویر دعاواں پت بچا لے ربا میرا مینو دے تو مارو بندیا دنیا تے ماں جناب ادھر ویک دیئے نا پتر نو ٹھڈا لگے تے ماں کہندی ہائے ماں مر جاوے تیری محبت اندر اپنے آپ نو ہی ماری جاندی ہے گل سمجھئے نا اللہ اکبر جی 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 بہن میں کھونا ایک نکتے والی بات آ گئی بہن اپنے بیٹے ویرے نو اگر ڈگ دے نو سنبھال دیئے تے کدی نہیں آگ دی ہائے بہن مر جاوے ہائے بہن نہیں اگے ہو کے کہوے گی ہائے ماں مر جاوے اللہ بہن بھی ماں دے روپ چی کہے گی ہائے ماں مر جائے اللہ ادھا مطلب ہے ماں تے ہندی مرن واسطے لوگ تے دعوے کر دینے نا مگر ماں دعوے نہیں کر دی پتر دی تھاں تے مار کے وکھا دین دی کئی کتاباں اندر واقعات لکھے گئے لوگاں نے سینہ گزٹ چشم دید واقعات بھی سنائے کہ ایک ریل گاڑی چل رہی ہے بچہ ماں دی گودی اندر پٹڑی غیر ہموار آئی تے بچہ اچھل کے ماں دی گودی جو باہر جا پیا چولا وجہ نا گھڑی نو تے ماں نے بلا سوچے سمجھے مگر چھال مار دیتی بچہ جا کے جھاڑی اندر ڈگیا بچہ بچ گیا تے ماں مر گئی پکھے دی تو ضرورت نہیں ہے پکھا باندھی رکھو جی بچہ بچ گیا تے ماں اسے واسطے عرضاں لائیاں ماواں جنت والیاں چھاواں دیندیاں شام سویر دعاواں پت بچا لے ربا میرا مینو دے تمہارو بندیاں دنیا تے کر خدمت رج رج ماپیاں دی پھر لبنی نیوں بارو بندیاں دنیا تے کر میرے تے اعتبار تینو آکھا لکھ لکھ وارو بندیاں دنیا تے اے میں نے اللہ دا قرآن پڑھیا فرمایا اما یبلغن عندک الکبار احدہما او کلاہما دعا وچوں ایک یا ایک دوویں بڑھاپے نو پہنچ جان انہاں نو جھڑکا نہیں مارنیاں اف تک نہیں کہنا اللہ سونیا رل واسطے ماں باپ نال گل بات کرنی پہ جاندی ہے سلام مشورے کرنے پہ جاندے نے انہاں جملے نو اسی ادب دے جملے سمجھ دے رہی ہے مت ماں باپ دی گستاخی ہو جائے آواز آندی ہاں گاں اے والدین دا مقامی بڑا حساس ہے اللہ نے ماں باپ نال بولن دا بل بھی عرشاں تو قرآن ہی بنا چھڑیا اللہ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما اولا دعا واسطے نرم نرم بولیاں بولنیاں نے جی جی کلیاں نرم بولیاں نالوی گل نہیں بنے گی اگلی ایت اندر فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ
اے کاش کہ ترجمہ آندا ہوندا ہے انہاں جملیاں دا تے جڑی تاثیر پھر دل و دماغ اندر پیدا ہونی سی وہ جدوں تک ترجمہ کردا ہے بندہ وہ پھر تاثیر نہیں رہندی۔ اللہ اکبر۔ فرمایا انہاں دعاں واسطے نرمی دا بازو جھکا دینا ہے، جویں جویں تیرا ابا میاں آکھ دے جان کردا چلا جا، جویں جویں مننا چاہن مناندا چلا جا، جویں جویں راضی رہنا چاہن راضی رکھدا چلا جا۔ جی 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 اے ترجمہ ہے واخفض لهما جناح الذل من الرحمہ۔ جی جی ایک بچہ ہے ساری زندگی ماں باپ دے سامنے انہیں اف تک نہیں کیتی، کدی انہاں دی آنکھاں چکھاں پا کے گل بھی نہیں کیتی، نظرہ چھکا کے نیویاں پا کے ہولی ہولی سہک سہک کے ڈردا ڈردا گل کردا رہا، ساری زندگی اپنے ماں باپ دے حکم دی عدولی نہیں کیتی، بلکہ انہاں نے بوڑھے ماں باپ نو اپنے کندیاں تے موڈیاں تے چک کے حج بھی کروا ہے، بیمار والدین دے پیشاب پخانے اپنے ہتھاں نال دھو چھڑے، کیا حق ادا ہو گیا ہے؟ آسمانہ تو آواز آتی ہے نہیں نہیں بندے نہیں، اجے تک ماں دی کرات دی تکلیف دا مول نہیں موڑیا، باپ نے جڑے راتاں نو پانی لائے کھیتاں اندر سپاں دیاں سریاں مدیاں اور اوور ٹائم لائے فیکٹریاں دے اندر ایک رات دا مول بھی نہیں موڑیا۔ اللہ مل کمیں موڑے گا، حق کیویں ادا ہوئے گا؟ عرش والے فرمایا میں آسمان والا رب قرآن میں ایک جملہ میں اتار دینا تے وظیفہ تو بنا لویں تے مولوی میں آپ ہی موڑ دیاں گا۔ اللہ نے فرمایا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ واہ واہ، اللہ سونے نے تیرا بچپنا تینوں یاد کروایا، تو چھوٹا چلنا ترس تیرے والدین نو آندا سی، تینوں بھوک لگ دی سی ترس تیرے والدین نو آندا سی، پیاس لگ دی سی ترس تیرے والدین نو آندا سی، آپ نہیں کھادا تینوں کھوایا، آپ بھوکے رکھے تینوں رجایا، آپ پیاسے رکھے تینوں پلایا، اپنے منہ وچوں نوالے تے لقمے کٹ کٹ کے تیرے منہ اندر پائے۔ جی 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 اللہ اکبر۔ ہاں جی تینوں گرمی لگ دی سی ترس تیرے والدین نو آندا سی، جناب پیاس لگ دی سی ترس تیرے والدین نو آندا سی۔ اللہ اکبر۔ ویکھ تینوں آئے دن نویں تو نویں یونیفارم پہنا کر کے باؤ بنا کے سکولاں اندر کھلایا، آپ پھٹے پرانے کپڑیاں ٹاکیاں لے کپڑیاں نال بھی گزارے کیتے۔ اللہ اکبر۔ پھر جناب انجا کیا کر اللہ سونیاں میرے تو حق ادا ہی نہیں ہویا، معاملہ تیرے سپرد کرنا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ جویں بچپنے دے اندر میرے ابے امی نے میرے تے نرمیاں کیتیاں، ایویں عرش والیا میرے ابے امی تے رحمتاں دے ٹیوب ویل چلا دے۔ اللہ اے ہے ترجمہ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ جی جی میرے پیارے ویر، بات دور نہ نکل جائے، ایک پوائنٹ دی گل ذہن اندر یاد آئی سونیاں۔ ہاں جی اگر چاہنا ہے کہ دنیا چ تیرے نوکر بہتے ہون، کہ ہر بندہ چاہتا ہے نا میرے ملازم زیادہ ہون میری عزت ہوئے، کیوں جی؟ اگر تو چاہنا ہے کہ دنیا تیرے نوکر زیادہ ہون، صرف اپنے ماں باپ دی نوکری کر لے، سارے جہان نو اللہ تیرا نوکر لا دے گا۔ جناب علی احمد جویا صاحب ہن ماں نو لبو، پوری دنیا چھان مارو، ماں نہیں لبے گی۔ ایک بندہ آیا صاحب ہے ویکھیا، چھوٹی جی میری عمر سی، مینوں پتہ نہیں سی کہ بندے روندے نے تے کیوں روندے نے۔ ہے جی میں بھی جنازے نال جی میں بچیاں دے نال رل کے جنازے دے شامل ہو گیا۔ او دی ماں 120 سال دی عمر پائی تے بابا جڑا او دا بیٹا او بھی کمر او دی دوری ہو چکی ہے تے ڈنگوری نال سوٹی نال چلدا ہے تے ماں دی قبر تے نا جنازے دے ٹائم دفنایا جا رہا ہے تے او روندا پیا، بابا رو رہا ہے۔ لوگ کہندے نے بابا تینوں کی ہو گیا، تیری ماں نے ایڈی لمبی عمر پائی، روندا کیوں ہے؟
تے رو کے کہندا ادو وہ گل ذہن اندر چھوٹے چھوٹے عمر دے بچیاں دے گلاں سنیاں یاد رہ جاندیاں نے، کیوں جی؟ تے بابا کہندا ہے کہ میں یہ شک کوئی نہیں کہ میری امی نے عمر بہت پائی، لیکن مینوں رونا تاں آ گیا کہ اگے میں گھر آندا سا نا تے میرا کھنگورا پہچان کے امی کہندی سی پتر تے نیڑے ہوئے نا، قریب ہوئے میرے، تے میں نیڑے ہوندا سا تے ماں میری کانڈ تے ہاتھ پھیر کے کہندی پتر خیر نال تے آیا نا، بس کہندے نے اے آواز نہیں ہن سنا گا، میں اے آواز نہیں سن سکتا۔ اللہ اکبر، اس چیز نے مینوں روا دیتا۔ بچیاں دے، میرے بچیاں دے بڑے گھر دیاں دے ابا جی، نانا جی میرے بچیاں دے، میرے مامو جان میاں شیر محمد رحمت اللہ علیہ، اے سارے علاقے انہوں نے پیدل گائے ہوئے نے۔ ہاں جی، ضلع سہار چو آندے، ساڑا ضلع سہار سرسا رانیاں تحصیل، اتھوں آندے پیدل مال لے کے تھے آندے لئیے جاندے، اکاڑے بھی رہ کے گئے نے جناب سارا، ہاں جی اس طرح کر کے نا۔ اللہ اکبر اللہ۔ تو جناب وہ کہندے ہوندے سن اللہ اکبر اللہ، کیا بات سی انہاں دی۔ تے جدو اسی جلسیاں تے جانا نا، اینج دعا سلام لے کے دعاواں لے کے ٹرنا، تے گڈی چ بیٹھ کے جدو گڈی ٹر پینی تے پیچھے نوں منہ کر کے ویکھنا تے بولے لدے پے ہوندے سن، ہاں جی۔ تے بس جدو انہاں نوں دفنایا، میں جنازہ پڑھا کے فوت ہو گئے تے قبر تے اتنے کانسو نکلے، بس ایس گل نوں سوچ کے میں آکھیا ہن اے بول جڑے دعاواں واسطے ہلدے سن اے ہلنے بند ہو۔ سونیاں اے ماواں دعاواں دین والیاں، اللہ اکبر، دعاواں بند ہو گئیاں، ماں چلی گئی۔ اللہ اکبر اللہ۔ اس واسطے تے میں عرضاں لا رہے ہیں سونے ویر، بات دور نہ نکل جائے، بخاری شریف دی حدیث سماعت فرماؤ، میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد، زور نال ذرا مل کے کہہ دو صلی اللہ علیہ وسلم، میرے تیرے پیارے محبوب پیغمبر دی خدمت اقدس دے اندر ایک بندہ کے عرض کردہ سونیاں، لوگاں وچوں سب تو زیادہ خدمت دا حق کے دا بندا ہے؟ میرے نبی نے فرمایا تیری ماں دا، حضرت دے بعد کے دا فرمایا تیری ماں دا، حضور دے بعد کے دا فرمایا تیری ماں دا، چوتھی مرتبہ پوچھیا تے فرمایا تیرے باپ دا۔ خدمت دے 4 حصے، 3 حصے ماں دی خدمت، 1 حصہ باپ دی خدمت۔ خدمت زیادہ ماں دی، مرتبہ تے مقام زیادہ باپ دا۔ اس پوائنٹ بھی سمجھنا، خدمت زیادہ کیوں کرنی ہے ماں دی؟ اس واسطے ہے دیکھ سارے دا سارا دن اپنے بچیاں دیاں وردیاں دو، استریاں کر اور جناب انہاں دے کھانے تیار کر، الگ الگ ڈیمانڈاں اپنے شوہر دے کپڑیاں دا تے استریاں دا اور جناب کھانے دانے دا، او دی خدمت دا بھی خیال رکھیا، سارا دن اپنے کام اندر رجی رہی۔ رات نو ایک چھوٹا بچہ انہاں دا بیمار ہو جاندہ ہے، باپ جتنا مرضی تھکیا ماندہ آیا گوے پر منجی ڈا کے اپنی نیند پوری کر لے گا سیڈ تے، ماں اپنے بیٹے نو چھڑ کے کدھر جاوے؟ بچہ بیمار ہو کے 5-5 منٹ بعد، 4-4-5-5 منٹ بعد، 10-10 منٹ بعد چلاندہ ہے تے روندہ ہے، ماں وے کمڑیاں ترات مار دیئے تے سینے نال چمٹا لین دیئے، پھر نیند دی آغوش اندر چلی جان دیئے۔ جی نہ ستیاں چو، نہ جاگ دیاں چو، نہ زندیاں چو، نہ مریاں ہویاں چو، ماں نے تے تیری خاطر جاگ جاگ کر کے دن رات ایک کر دیتی تیریاں خدمتاں دے اندر، انہوں آرام دا ٹائم نہیں ملیا، بیماریاں لگ گیاں، کمزور ہو گئی، او دیاں کمزوریاں دی وجہ کر کے خدمت زیادہ ماں دی، مرتبہ تے مقام زیادہ باپ دا۔ کیوں جی اس پوائنٹ نو یاد رکھو، کہندے نا ماں جنت ماں دے قدمہ ہیٹ، کہندے نا تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹ، تیری جنت بول ذرا، تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹ، تیری تے تیری ماں دی جنت تیرے باپ دے قدمہ ہیٹ۔ صرف ایک پوائنٹ اے میری تقریر دا، پورے خطاب دا ایک پوائنٹ یاد کر لو تے کر اندر انہوں عام کر دیو، لو کران دے کار سدھر جان گے انشاءاللہ، لڑائیاں ختم، جھگڑے ختم ہو جان گے اللہ دے فضل دے نال۔ جی میرے پیارے ویر،
کیوں جی یہ پوائنٹ یاد رکھو گے نا، تیری جنت گو الگ حدیث، صحیح حدیث ہے صحیح سرد نال، حضرت جہمہ رضی اللہ تعالیٰ کہندا یا رسول اللہ میں جوان آدمی ہاں تے میرا دل نہیں کردا گھر بہن تے مینوں جہاد دی اجازت دے دیو۔ آپ نے فرمایا لکل والدان، کیا تیرے ماں باپ ہیں نے؟ یعنی دونوں ہی ماں باپ۔ نعم یا رسول اللہ، جی اللہ دے نبی ماں باپ ہیں نے۔ آپ نے فرمایا الزمھا فإن الجنت تحت ارجلہما، فرمایا انہاں دی خدمت نو لازم پکڑ لے کہ انہاں دوہاں دے قدمہ ہیٹھ اللہ نے تیری جنت رکھ چھڑی۔ جی ماں دے قدمہ ہیٹھ جنت دے حدیث سنی سی نا، آج باپ دے قدمہ ہیٹھ بھی جنت والی حدیث میں سنا کے جا رہا ہوں۔ اس واسطے میرے پیارے ویر، تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹھ، پوائنٹ یاد رکھ، تیری ماں دی جنت تیرے باپ دے قدمہ ہیٹھ۔ اینج ہوندے نے پھر گھر بستے نے تے سونے بستے نے، کیوں جی اس بات تے عمل ہو جائے۔ گھر چ وڈا ایک ہی ہوندا ہے جی، سپریم جڑی پاور ہوندی ہے نا، وہ ایک دی سمجھی جاؤ گے تے وہ گھر بہ جا تے کھڑو جا، کیوں جی؟ تے جے سارے چودھری ہون تے رات نو مار کھا کے آئے پندرے پاسے سکا کے، اگر جی کیوں تینوں کیوں ماریا کہ میں چودھری ستا مار پئی، دوسرا اوتھے گٹھے لگیا کہندا تینوں بھی میں ادھے تو بھی وڈا سا، مینوں بہتیاں پئیاں نے، لیکن پھر انجی ہونا جی سارے چودھری ہون، ایک ہوے وڈا تے انہاں دی پاور ہوندی، کیوں جی؟ ہاں اے جڑا وکھرا کئی عورتاں بیچاریاں انہاں نوں سمجھ نہیں ہوندی، اپنی اولاد نوں لا کے نا سائڈ تے انہاں دے باپ دے خلاف اپنے شوہر دے خلاف پوری ایک پارٹی بنا لیندیاں نے، کیوں جی؟ وہ کادی عورت ہے، ہاں جی وہ کادی عورت ہے، نہ انہیں اپنی اولاد دا بیڑا غرق کر کے رکھ دیتا۔ ہاں اے پوائنٹ ایسا پوائنٹ ہے، اللہ دے فضل اللہ معاشرے دی اصلاح ہو جائے اگر ان تے عمل ہو جائے۔ تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹھ، تیری ماں دی جنت تیرے، لو جی یاد ہو گیا۔ اگلی بات چل لو، اسے واسطے تھے میں عرض آلائیاں سونیاں بات سمجھ لے، غور نال بات نو سمجھنا، دو باتاں عرض کریے تے بات نو اگے چلائیے۔ میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین پوری امت مسلمان دا متفقہ عقیدہ ہے کہ سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا ہے سارا جگ نبی دی عزت کرے۔ بولو سارا جگ، بولو نبی دی عزت کرے۔ تے نبی نو اللہ نے حکم دیتا ہے نبی اپنی ماں دی عزت کرے۔ ہاں اے دیتے 1.5 تو 2 گھنٹے دا میرا خطاب ہے صرف اس پوائنٹ تے، لیکن میں 2-3 منٹ اندر بات کر کے اگے ٹر جاؤں گا۔ ادھر ویکھنا ذرا، سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا ہے سارا جگ نبی دی عزت کرے۔ نبی نو اللہ نے حکم دیتا ہے نبی اپنی ماں دی عزت کرے۔ ادھر ویکھو نا، نبی حضرت عیسیٰ علیہ السلام اللہ نے کتنا مقام عطا فرمایا، کتنی شان عطا فرمائی ہے۔ ادھر ویکھنا ذرا، حضرت عیسیٰ علیہ السلام انہاں دی امی ماں مریم تے بہتان لگ گئے، لوگاں نے الزام لگا دیتا اللہ نے بغیر باپ دے جو بیٹا عطا فرمایا مریم نو، اللہ نے اپنی نشانیاں دا اظہار فرمایا کہ اللہ انج بھی کر دینے تے قدرت رکھ دائے نا۔ ادھروں جناب قرآن بولیا وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ، ذکر خون لگے ہے کتاب اندر مریم علیہ السلام دا جناب جی حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ ماجدہ دا جی فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا۔ فرمایا مریم جدو گھر دے شرقی کنارے دے اندر کھوئیاں جی پردے دے اندر کھوئیاں نینا جی اللہ اکبر، اللہ کریم نے اپنی طرف فرشتہ جبریل گھلیا، آ کر کے جبریل علیہ السلام ایمیلہ دے سامنے کھوئے نینا، اللہ اکبر، اللہ فرما دینے فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا، اسی
اپنے روح نو روح القدس فرشتے جبریل نو بھیجے آئے الیہا کے دی طرف، ہا دی ضمیر مؤنث دی مریم دی طرف بھیجے آئے جناب۔ ہاں جی فرمایا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا۔ انسانی شکل اندر سامنے آیا نا، فرشتہ سامنے آیا، حضرت مریم منہ تے پلہ کر کے آگ دیاں نے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا۔ تو جتنا بھی متقی پرہیزگار ہے اپنی جگہ تے ہوئیں گا، میں تیرے نمازی ہونے اندر شک نہیں کر دی، حاجی صاحب ہوئیں گا ضرور ہوئیں گا، حضرت مولانا صاحب علامہ صاحب قاری صاحب ہوئیں گا ضرور ہوئیں گا، مگر میں تے اصول دی بات کرنی، اصول ہی ہویا کر دینے۔ اعوذ بالرحمن، میں اللہ دی پناہ درانا چاہنی ہاں۔ حضرت جبریل علیہ السلام اللہ اکبر پرانو منہ کر کے کھڑے ہو گئے، نظرہ جھکائیاں ہویاں، نیویاں پائیاں ہویاں، تے پرانو منہ کیتے ہوئے بولے کہہ دینے قال انما جی آنا جی جناب ایدر ویکھو نا، آنا رسول ربی کی لِأَقَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا۔ کہہ دینے انما آنا رسول ربک، میں تیرے رب دا سنے ہی بڑھ کے آیا، پیغام لے کے آیا۔ اس واسطے پیغام کی یہ رب دا اللہ کہندہ پہ لِأَهَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا، مریم میں تینوں پاکیزہ بیٹا عطا فرمان لگے ہاں۔ کون کہندہ ہے؟ اللہ کہندہ ہے۔ اے پیغام کہندہ ہے؟ حضرت جبریل نے ڈائریکٹ سپیچ اندر پیغام پہنچایا، کیوں جی؟ اللہ کہہ رہے ہیں میں تینوں بیٹا دینے لگے ہاں، لیکن جڑے عقل تو بچارے فارغ ہون تے جنہاں نو شرک جنہاں دے دماغ اندر سمایا ہوئے انہاں نے ادھا نہیں ترجمہ کرنا، انہاں نے سارے اصول بھول جانے نے، انہاں نے کہنا ہے ویکھو کہندے نے اکثر کوئی کیسٹا پر ہی ہویاں اے جی جبریل نے آن کے کیا لِأَهَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا، مریم میں تینوں بیٹا دینے لگیا، ویکھو جبریل نے بیٹا دیتا کہ نہ دیتا، پھر اللہ اکبر اللہ، ویکھو غلط ترجمہ کیتا ہے نا، حالانکہ جبریل بیٹا دین نہیں آئے، جبریل رب دا پیغام دین آئے نے، پیغام دین آئے نے جبریل علیہ السلام۔ تے جے کہندے نے آئے ویکھو آیت اتھو شروع، آیت بھی نہیں بدلی، آیت اتھو شروع ہوندی پی ہے نا قال انما انا رسول ربک، مریم میں تیرے رب دا سنیا لے کے آیا۔ جے آپ پتر دین آئے سن تے رب دا سنیا راج ہی رہ گیا بندہ پوچھے، تے جبریل امین پھر کہا دے، جبریل امین تائی نے امانت دار نے رب دا پیغام جو سی نا وہ ایہوئی پیغام سی، ڈائریکٹ سپیچ اندر فرمایا کہ لِأَهَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا، اللہ کہندہ ہے مریم میں تینوں پاکیزہ بیٹا عطا فرمان لگے۔ الغرض بات دور نہ نکل جائے، جناب حضرت مریم پریشان ہو گئی، اللہ کیویں ہوئے گا؟ اللہ نے فرمایا مریم میرے واسطے مشکل کوئی نہیں، اللہ میں لوگاں نو منہ کیویں وکھاواں گی؟ اللہ نے فرمایا مریم جدو لوگ تیرے نال گل کر لگن تے انی بات کہہ دیویں انی اعوذ بالرحمن صوما، کہ میں اللہ رحمان واسطے روزہ رکھیا ہوئے، فَأَشَارَتْ بس بچے والے اشارہ کر دینا،
تیرا کم اگوں اسی جانیے تے ساڈا جانے کم۔ حضرت جبریل علیہ السلام ہاں جی پیغام دے کے چلے گئے۔ اللہ دیاں مرضیاں اللہ کریم نے وقت آیا جدو درد دے دی تکلیف ہوئی، حضرت مریم پریشان ہو گئیاں، اللہ جاوت جاواں کیڑے پاسے؟ اللہ اے وقت آنے تو پہلے پہلے جناب ہونا تے چاہیدہ سی میں مر چکی ہوتی، بھولی بھلائی ہوتی، لوگ میرا نام تک یاد رکھنے والے نہ ہوتے، کوئی نام لینے والا بھی نہ ہوتا، جی اللہ سونے آئے کی بنے گا؟ اللہ فرمایا مریم گھبرانا نہیں۔ مریم نو اللہ کریم نے بیٹا عطا فرمایا، حضرت عیسیٰ علیہ السلام عطا فرمائے۔ مریم نو حکم ہویا لے کے نکل، حضرت مریم لے کے نکلیاں، لوگ دیکھتے ہیں آگ بگولاؤ کر کے کہنے یا اخت غارون ما كان ابوك امرأ سوء وما كانت امك بغيا۔ مریم نہ تیرا بائی دا نہ تیری امی ہو جیے، ہارون دیے بھیڑے نیکاں دی جائیے کی جان چڑھائیے۔ فاشارت بچے والے اشارہ کر دینی ہیں، لوگ اور غصے جا گئے، کہندے نے قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ مریم ایک تے معاذ اللہ برائیاں دیر تکاب کرے، دوسرا ساڑھے نال مذاق کرنی ہے، دودھ پیندے بچے بھی کدی بولے۔ اللہ نے فرمایا میرے عیسیٰ، میرے بندے عیسیٰ بول بول، ماں دی عظمت اندر بول۔ کدرے مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ بول ماں دی عظمت اندر، سید داؤد غزنوی رحمت اللہ علیہ بول ماں دی عظمت اندر، غزنوی مسجد والے ہو بول بول، ادھروں جناب خطیب شیعہ قاری عبدالحفیظ ماں دی عظمت اندر بول، آج قاری محمد یعقوب فیصل آبادی ماں دی عظمت اندر بول۔ اللہ فرمایا میرے عیسیٰ بول ماں دی عظمت اندر بول، تیری ماں تے حرف آ رہے ہیں انہاں دی عزت ہے، بول ذرا۔ حضرت عیسیٰ علیہ السلام بولے، فرما دے قال انی عبد اللہ، کہندے نے میں اللہ دا بندہ، واہ جی واہ، کہندے نے انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ کہندے نے میں اللہ دا بندہ، میں نو اللہ کتاب عطا فرمائی تے نال وَجَعَلَنِي نَبِيًّا، میں نے اللہ نے نبی بنایا۔ اچھا اللہ نے فرمایا ماں دی عظمت چ بول۔ حضرت عیسیٰ علیہ السلام کہتے ہیں میں اللہ دا بندہ جے جی، میں نے اللہ نے کتاب دیتی ہے، میں نے اللہ نے اپنا نبی بنایا۔ لو ماں دی عظمت نظر تے نہیں نہ آتی بظاہر، آؤ کڑیے دے جو ماں دی عظمت تلاش کریے جی۔ نبی نجیب الطرفین ہویا کر دینے، حضرت آدم تو لے کے نبی آخر الزمان پیغمبر حضرت محمد رسول اللہ تک، اما حوا تو لے کے نبیاں دیاں ماواں تے نبیاں دیاں بیویاں تے نبیاں دیاں بیٹیاں، نبیاں دیاں جناب بہناں، اللہ نے لڑیاں ہی پاک بنائیاں نے، کسے دی میلی آنکھ نظر نہیں آئے گی، کریکٹر اندر کوئی لوز عورت نہیں ہوئے گی۔ اللہ کریم نے نجیب الطرفین بڑھایا ہندہ نبیانوں، ایدہ مطلب حضرت عیسیٰ علیہ السلام فرما رہے ہیں اوہ اپنی زبانانوں لگام دے لو، میری ماں دے بالخلاف حرزہ سرائی کرنے والے ہو، میری ماں پاک ایدے تے دلیل ایک ہے وَجَعَلَنِي نَبِيًّا۔ اے جے دلیل میں نو اللہ نے نبی بنایا ہے جی۔ یہ تھے اکثر غلطی ہو جاندی ہے، بڑے بڑے مولویاں تو اکثر ہو ہی جاندی پکی پکی، بڑے بڑے کاری بھی کسی والے پھسل جاندے نے ہیں جی، جلدی چ پڑھ دے آیا ہیں جی
وجعلنی وجعل جیم دے تے جزم پڑھ لیندے نے، حالانکہ جیم تے زبر زبر. ادھر ویکھنا بس بیان سن لو پترو، کادے پانیاں دے چکر چ پائے ہوئے اللہ دے بندے. 5 گھنٹے میری تقریر کراؤ تے پانی میں پھر بھی نہیں پینا. ہاں جی بہ جو آرام نال سن لو گل، تسی ایسے کام تے لگے رہنا. ایسے 2 منٹ سنو بہ کے. ہاں جی ادھر ویکھنا ذرا. جی میرے پیارے ویر ادھر ویکھو. حضرت عیسیٰ علیہ السلام فرما دے وَجَعَلَنِي مُبَارَكًا أَيْنَمَا كُنْتُ وَأَوْصَانِي بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ مَا دُمْتُ حَيًّا. ادھر ویکھو جتھے کتے بھی ہوا حضرت عیسیٰ علیہ السلام اپنا تعارف کروا رہے نے. مینو اللہ نے باعث برکت بنایا. وجعلنی نہیں، وج نہیں، جیم تے جزم نہیں بلکہ زبر ہے. وجعلنی مبارکا اینما کنت، جتھے کتے بھی ہوا اللہ نے مینو باعث برکت بنایا. ہر جگہ تے VIP مقام میرا، ہر جگہ تے عزت میری، ہر جگہ تے پروٹوکول اللہ نے مینوں عطا فرمایا. جتنیاں مرضی شانہ تے پروٹوکول تے عظمت اللہ نے عطا فرمائیاں نے، اے باوجود وَبَرًّا بِوَالِدَتِي، اے جے گل اے باوجود بھی مینوں میرے اللہ نے حکم دیتا ہے کہ میں اپنی ماں دی عزت کراں. کیوں جی؟ ماں نال چنگا سلوک کراں، ماں نال نیکی کراں. اے میرے اللہ نے حکم ارشاد فرمایا. کیوں جی؟ سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا ہے سارا جگ ہر نبی دی عزت کرے. نبی نو، ہر نبی نو اللہ نے حکم دیتا ہوندا ہے ہر نبی اپنی ماں دی عزت کرے. ادھر ویکھو میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی والدہ ماجدہ حضور چھو میرے نبی صلی اللہ علیہ وسلم 5.5 سالاں دے امی جان اللہ کول چلیاں گئیاں. اے دے باوجود میرے نبی اپنی رضائی ماواں دی اتنی عزت کر دے. صحابہ فرما دے نے ایک ویری پیارے نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ادھروں ماں حلیمہ سعدیہ نظر آئیاں. اللہ دے نبی سونے جلدی نال اٹھے میری ماں کہہ کے لپٹ گئے. میری ماں انج کہہ کے آپ چمٹی جاندے نے. ایک ویری صحابہ فرما دے نے سونے نبی مسجد دے سین اندر ننگی زمین تے بیٹھے. ننگی زمین اسی جناب دیہاتی لوگوں نو علانی زمین بھی بولنے ہاں، یعنی جے دے تھلے نہ کوئی کپڑا ہے، نہ چادر ہے، نہ فرش، نہ چٹائی، کوئی صاف وغیرہ بھی نہیں ہے، فرش بھی کچا ہے. تے کچی زمین تے بیٹھے ہوئے. ہن ترجمہ صحیح ہویا کچی زمین تے میرے نبی بیٹھے ہوئے. ادھروں پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی امی میرے نبی دی ماں حضرت علیمہ سعدیہ رضائی ماں دودھ دی ماں حضرت علیمہ سعدیہ تشریف لے آندیاں ہویاں نظر آئیاں. پیارے نبی نے جلدی نال مورے نبوت کجن والی چادر لہائی تے ماں دیاں قدمہ دے ہیٹھ بچھا چھڑی. میرے نبی فرما دے امی 1.25 لاکھ کمو بے جتنے بھی انبیاء آئے کسے دوسرے نبی نو اے میری چادر بطور پگ دے بھی نصیب نہ ہوئے. اے دیتے میری ماں دے قدم آنگے. میرے نبی آپ کچی تلنگی زمین تے بیٹھے ہوئے. میرے نبی نے اپنی امی نو اپنی چادر تے بٹھایا. مسئلہ بھی سمجھ آیا. سارے جگ نو اللہ نے حکم ارشاد فرمایا ہے ہر نبی دی عزت کرے. ہر نبی نو اللہ نے حکم دیتا ہے اپنی ماں دی عزت کرے. ہاں جی پوائنٹ سمجھ آ گیا نا. اگلی بات سن لو تے گل ختم.
جناب ماں دی دعا لینی ہے، ماں باپ دیاں دعاواں لینیاں نے۔ ماں دی دعا بڑے بڑے ڈاکواں تے چوراں نو رب دا ولی بنا دیندی ہے، تے ماں دی بد دعا بڑے بڑے ولیاں نو جتیاں پوا دیندی ہے۔ یہ بخاری شریف دی حدیث۔ اللہ اکبر، اللہ سونیاں جی ادھر ویکھ ذرا، میں تے جناب مختصر کردہ بیان، یہ 4-5 گھنٹے بیان تو نہیں میرا مکھدا، لیکن بیان آخر تے لے آندا ہے۔ ادھر ویکھو میرے ویر، ادھر ویکھو ماں باپ نال زندگی گزارن دا طریقہ۔ ماں باپ واسطے تیرے دل اندر اخلاص بھی ہووے، ماں باپ نال ماں باپ دی اطاعت بھی ہووے۔ جی سونیا، ماں باپ دی اطاعت بھی ہوئے، تیرے بولا اندر مٹھاس بھی ہوئے، انہاں دی اطاعت بھی ہوئے، انہاں دا دل اندر، تیرے دل اندر اخلاص بھی ہوئے، انہاں دے بارے اخلاص بھی ہوئے، پھر گل بن دیئے۔ جی میرے سونے ویر ادھر ویکھنا، اللہ اکبر، جریج اللہ دا ولی جریج، بخاری شریف اندر حدیث موجود ہے نا، اللہ اکبر، انہیں معبد خانہ بنایا ہویا، عبادت کرتا رہندا ہے، تہجد پڑھتا ہے، فرض نمازاں بھی پڑھتا ہے۔ ادھروں رات ادھی رات تو ڈھلی ہوئی تے جریج نے تہجد نہیں تھی ہوئی ہے، ادھروں ماں آواز دیندی ہے، وے جریج میری گل سن۔ جریج دل اندر ہی سوچاں توڑاندا ہے، کہندا اللہ ایک پاسے تیری نماز ہے، ایک پاسے ماں دی آواز ہے، اللہ میں کیڑے پاسے جاواں، ماں دی گل سنا یا نماز پڑھا؟ فیصلہ یہ کر لیا پہلے نماز پڑھ لینا تے بعد وچ ماں دی گل سن لاگا۔ لیکن جریج کولوں فیصلہ غلط ہو گیا، بولو جریج کولوں فیصلہ غلط نہیں کہنا، غلط ہو گیا۔ لام دے ہوتے زبر پڑھنی ہے سونیاں، ہاں بڑے بڑے بندیاں کولوں کسی ویلے فیصلے غلط ہو جاتے نے۔ جی ویکھو نفل نیتے سڑنا تے ماں دی گل سننا فرض، نفل چھڑ دیندا، اوتھے چھڑ دیندا تے بھج کے ماں دی گل سن لیندا، لیکن انہوں نے نفل جاری رکھے، فرض چھٹ گیا۔ کیوں جی؟ فیصلہ بولو، فیصلہ غلط ہو گیا، فیصلہ غلط ہو گیا۔ ہاں ایک لفظ غلط انہوں صحیح کر دئیے تے یہ بھی بڑی گل ہے۔ کیوں جی؟ استادہ نے ساڑھے کیتے نے تے اسی تو اڈا ایک قدہ لفظ سدھا کر دیئے، محسوس تے نہیں کرو گے؟ نہیں، سچی گل دسو، اللہ تعالی اس محبت القبول فرمائے۔ جی میرے پیارے ویر، ہاں جی جناب نفل جاری رکھے، دوسری مرتبہ ماں آواز دیندی ہے، فیصلہ جو کر چکے سن نفل جاری رکھے۔ تیسری مرتبہ بھولی ماں غصے چاہ کے بد دعا دے چھڑ دیئے، کہندی وے جریج بوڑی ماں دی گل نہیں نہ سندا، اس وقت تک تینوں موت نہ آوے جدو تک کسے فاحشہ عورت دا منہ نہ دیکھ لوے، کسے گندی عورت نال باہر نہ جنی دیر۔ جی اے ماں دی بد دعا آسمانہ پار اللہ دی عرش نال جا لگی ہے۔ ادھروں جریج ایک دن تہجد دی نماز پہ پڑھدا ہے، حدیث اندر آندا ہے میرے نبی نے جریج نو بھی نہیں ویکھیا، پہلیاں امتاں دا کو اللہ دا ولی ہے۔ اللہ نے وحی دے ذریعے دسیا، نہ میرے نبی نے اگلی بات بکریاں دے چروائے نو، نہ اس عورت نو میرے نبی نے ویکھیا ہے جڑی زمانے دی گندی عورت ایک دن آ کے پیچھے بہ جاندی ہے۔ اے تہجد تو فارغ ہوندے نے تے پیچھے منہ کر کے ویکھیا تے گندی عورت بیٹھی ہوئی تے برائی دی دعوت دیندی ہے، کہندی ہے جس طرح زلیخا آکھدی سی حضرت یوسف علیہ السلام نو، قالت غیت لک، وے یوسف میرے وال تک۔ حضرت یوسف علیہ السلام آکھدے سن، قال معاذ اللہ انہو ربی احسن مثوائی انہو لا یفلح الظالمون۔ انہوں نے اللہ دی
بنا اللہ دی پناہ۔ اسی طرح جریج بھی کہنے نے بی بی اسی اپنا تعلق رب نال جوڑے ہوئے ہیں، اسی انہاں کماں والے نہیں، اسی انہاں کماں والے۔ انہیں ضد کی تھی، تکے مار کے باہر کٹتا، انہیں دل سے غصہ رکھیا اس عورت نے۔ جدو وقت آیا ہے جی انہیں کسے بکریاں دے چھیڑو نال، بکریاں دے چرواہے نال منہ کالا کیتا تے اپنے وقت تے جدو بچہ جنے آنا، کماری عورت نے بچہ جنے، لوگاں نے پھاڑ لیا کہندے نے 10 زمانے دی گندی رن، 10 کدا بچہ چکی پھرنی ہے۔ وہ دے ایک لگی تے پیندیا لیندیا کہندی او جڑا صوفی جریج والی بنیا پہ، ہائے میرے اللہ، الزام لاتا نا، سدھا سدھا الزام لاتا۔ تے پھر گندے زمانے دے لوگ، جاہل لوگ ہیں جی، جو حلادہ معاشرہ، انہوں نے جناب پھر سیٹیاں تے تالیاں تے بغلاں بجانیاں شروع کی دیا تے گلاں کر دے سارے منچلے جناب۔ پھر ایہو جے کام تے بڑے چیر ایک نماز نہیں کدے پڑھی ہوندی تے ہون سارے دا سارا تقوی ویکھو، ایک اللہ دے ولی دے خلاف سارے کٹھے ہو گئے، سارے جاہل تے مشرک کٹھے تے کہندے نے جناب ویکھ لیا صوفی پونا تیرا بنیا پھرنا ولی، تیری ولایت کٹ لینے اب تہجد گزار کدھر رہندا نہیں، تہجداں پڑھن والا عورت کی آخدی ہے بچہ، اے جریج دا ہے۔ اللہ اکبر، اللہ اینج پجے تے دوڑے جناب جاندے نے گلاں کر دے تے جڑا انہاں ساریاں دا لیڈر سی نا، ساریاں دا میں کہندا ہونا امام الجہالا، امام الجہالا یعنی جاہلاں دا امام ہیں جی، جاہلاں دا امام سی نا جڑا وڈا، سب تو زیادہ ہے جی جناب لیڈر قسم دا بندہ، انہیں جا کے نا اس ویلے ہی اللہ دا ولی نفل ہی پڑھدا پیا یا نماز پڑھدا پیا تے بس اینج گل میں پھڑ لیا نماز پڑھ دینوں تے باہر کھچ لیا، کہندے نے تیری گالاں 2-4 کٹ دیتیاں بنیا پھردا جناب ہے جی، اے تیریاں ولایتاں دا پتہ لگ گیا۔ عورت کی آخری کواری عورت کہہ دی بچہ جریج دا ہے جی، جیڑا بندہ پیڑے کام کرے تے نال تہجداں وی پڑھے او دی اے سزا ہے، اینج کہہ کے مار دینے تے جریج کہندے نے ہوئے لوگو مینوں ضرور مارو مگر جھوٹ نہ مارو، گل سچی کرو، جڑا بندہ تہجداں وی پڑھے تے ماں دی گل نہ سنے او دی اے سزا ہے۔ لوگاں نے میرے جرم دا پتہ تے چلے تے نال ہی عرش والے رب نال ملاقات ہوئے، ہاں جی اپنی کال ملا لی، کہندے نے اللہ سونیا تو چنگی طرح جاننا ہے اے گناہ میرے اندر کوئی نہیں، اے عیب کوئی نہیں، میں گناہ نہیں کیتا، تو ہی جاننا ہے، میں نمی اللہ سونیا پتہ ہے میں زنا والا گندہ کام کدی نہیں کیتا۔ اللہ سونیا میری ماں دے الفاظ وہ میرے کنہ دے اندر جناب پہنچے تے دل و دماغ اندر گونج رہے نا، ماں دی بد دعا لگ گئی ہے، اللہ سونیا نیک لوگاں دی تے مٹی بل جائے گی، اللہ کو صفائیاں دا سبب بھی پیدا فرما دے، ورنہ لوگ آکھن گے مولوی تے کاری اے نمازہ پڑھن والے حاجی نمازی اے ہو جئی ہویا کر دینے، اللہ سنیا انہاں دا جینا مشکل ہو جائے گا۔ اللہ کریم نے اس دودھ پیندے کوئے 1-2 دن یا 3 دن دے بچے نو جناب جی انہوں ہی بلا چھڑیا، بچہ ماں دی چھاتی جو برا منہ کر کے گندہ ہے او نہ مارو جریج اللہ دا ولی ہے، میں تے فلاں بکریاں دے چھیڑو دا پتراں جی لوگ قدمہ چ ڈگ پے پیر پھڑ کے کہنے سونیاں تو تے جو چاہیں کر سکنا ہے معافیاں دے دے، ہون کہتے ہیں جو چاہیں کر سکنا ہے، لیکن جو چاہے کون ہے جڑا کر سکتا ہے، جو چاہے بولو لے ہون رب منی پہنے، کیوں جی ہون رب منی پہنے، مشرک تے جاہل یا تے اللہ دے ولیاں دی گستاخی کر کے جہنم وچ جان گے تے یا پھر ولیاں نو رب من کے جہنم وچ جان گے، ہن رب منی پہنے تے جریج نو کہتے ہیں جریج اللہ واسطے سانو معافی دے دے، ساڑھے تو جرم ہو گیا تیرا معبد خانہ ایدی اٹ نال اٹ کھڑکا چھڑیے آنکھیں تے پکیاں اٹھان دا بنا دیئے۔ مولانا شیخ الحدیث جناب مرد کلندر مولانا عبدالرشید مجاد آبادی لاہور والے وہ فرمایا کرتے سن، کہندے نے جریج کہندے سن نہیں انہوں کچیاں دائی رہن دے ہو کدرے بغیر تحقیق دے میں نو پھر نہ مار
مارن لگ جاؤ، کہندے نے اس واسطے مارن نہ لگ جائیو، اس واسطے کہندے نے جناب یہ اندر تہاڈا کوئی قصور نہیں، مینوں میری ماں دی بد دعا لگ گئی ہے۔ لوگوں کیڑی کیڑی گل کریے تے کیڑی کیڑی چھڈیے، ادھر ویکھو صحیح مسلم شریف دی حدیث ہے، بحث کرنی دے بارے اندر جھوٹیاں باتاں تے بڑیاں کھڑیاں ہوئیاں لوگاں دیاں سنیاں ہون گیاں، لیکن صحیح بات ایک ہے کہ جناب بحث کرنی نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا زمانہ پایا، بوڑی ماں نو چھڈ کے میرے نبی دا صحابی نہیں بن سکیا، حضرت دا دیدار نہیں کر سکیا، تے اللہ کریم نے آسمانہ تو جبریل میرے پاک محمد تے نازل فرما چھڑیا۔ اللہ فرمایا جبریل جا جا میرے نبی نو آگ جا کے ایک تہاڈے امتیاں وچو اویس کرنی تہاڈے امتیاں وچو نیک بندہ ہے، او دے فلاں فلاں جگہ تے فل بیری دے نشان نے، او دی ایک ماں بھی ہے، او دی ایک نہیں سمجھے میرے نبی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، عمر حج کرن جاویں تے اوتھے دنیا دے کونے کونے تے لوگ اکٹھے ہوئے ہوندے نے، اگر تیری ملاقات جناب ابحث کرنی دے نال ہو جائے، او دے فلاں فلاں جگہ تے فل بیری دے نشان نے، او دی ایک ماں بھی ہے، او دی ایک گل سمجھو جڑی میں گل سمجھانا چاہنا، دو تین واری میں ایویں جملہ دہرایا، او دی ایک ماں بھی ہے، کی مطلب یعنی ماں دا فرما بردار ہے، ماں تے میری بھی ماں تیری بھی، کیوں جی؟ مگر اس حدیث جو ثابت ہوندہ ہے ماں او دی جڑا ماں دا فرما بردار ہے، ماں دے نافرمان دی کا دی ماں، کیوں جی؟ ماں تے او دی جڑا ماں دا فرما بردار ہے، او دی ایک ماں بھی ہے، کیوں جی؟ آپ نے فرمایا، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی اگر او دے نال ملاقات ہو جائے، او دے کولو بخشش دی دعا کروانا۔ اللہ حضرت عمر حج کرن گئے، حج تو بعد طواف افاضہ زیارہ کرنے تو بعد انہیں بیت اللہ دے دروازے تے اونچی جگہ تے کھڑے ہو کے کہندے نے کرن دے علاقے دے لوگو متوجہ کھو درو، لوگ متوجہ ہوئے، فرمان لگے تو آڈے چوہ بحث نامی بندہ کوئی آیا ہے؟ جی آیا ہے جی پیش کریے انہوں نے، کتھے؟ اکھے جی پڑھاؤ تے چھاڑ آیا، او دی اونٹاں دی رکھوالی واسطے سامان دی حفاظت واسطے او دی ڈیوٹی سی اس وقت۔ امیر المومنین حکم فرماؤ ابحث کرنی نو تو آڈیا قدمہ چلے آئیے۔ حضرت عمر فرما دینے نا اویس نو میرے کو نہ لے کے آؤ، عمر نو اویس کو لے چلو، کیوں جیڑا ماں دا فرما بردار ہے، عمر او دا تابعدار ہے۔ واہ جی، حضرت عمر گئے، نال صحابہ بھی نے، تابعین بھی نے، نال گئے جناب، تے جا کے ویکھیا تے جتھے جتھے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے دسیا اوتھے اوتھے فل بیری دے نشان، فل بیری دے نشان، کہندے نے اویس ساڑے واسطے مغفرت دی دعا کر، تے اویس دیاں اکھاں ڈب ڈبا گئیاں، کہندے نے امیر المومنین کتھے میں ایک گلی چو دوسری گلی دا بندہ نہیں میں نو جاندہ، تے میری اوقات کی ہے، میری حیثیت کی ہے، تے کتھے تسوی امیر المومنین پوری دنیا تے تہاڈی طاقت بیٹھی ہوئی ہے، یہ کیویں ہو سکتا ہے کہ میں دعا کراں تے تسی آمین آکھو؟ نا دعا تسی کرو امیر المومنین، میرے جیسا خطاکار گناہگار بندہ آمین کہندا ہے۔ حضرت عمر فرماندے نے اویس میں اپنی مرضی نال تے نہیں کہہ رہا، عرش والے رب نے تیرا نام لے کے جبریل نو میرے پاک محمد رسول اللہ تے نازل فرمایا، تے حضرت جبریل نے میرے محبوب نو دسیا ہے پیارے پیغمبر نے تیرا نام لیا ہے، تیرا نام لے کے ہے گل کہیے، عرش والے رب نے بھی تیرا نام لیا ہے۔ ویس کرنی اکھاں چو آنسو ڈب ڈبا گئیاں، اکھاں چو آنسو چل پے، کہندے نے اچھا اللہ سونے نے میرا نام لیا، نبی پاک نے میرا نام لے کے دسیا، جی اویس تیرا نام، تو ماں دا فرما بردار ہے، ماں دا تابعدار ہے، تینوں اللہ نے مستجاب الدعوات بنا چھڑیا، عمر جیسے لوگ بھی تیرے کولوں بخش دیاں دعاواں کرواندے پے۔ جی بس انی گل کہہ کے ہاتھ چک لے،
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی تے نال صحابہ بھی تے نال تابعین بھی آمین کہندے رہے. کتنی دیر تک دعا دا سلسلہ جاری رہا تے بس آنسو جاری رہے. اللہ اکبر ماں، عظمت ماں، اللہ نے بنائی ہے ٹھنڈی چھاں، رب کے سوا کوئی داتا نہیں، ماں جیسا کوئی داتا نہیں. بس تکے نالی بات نو ختم کرنا پہندا ہے کیوں جو یہ مضمون میرا مکن والا نہیں، ختم نہیں ہوندا. بڑے دلائل رستے جو کوئی چیزاں بیان ہوئیاں ایویں 2-3%, 4%، باقی سارے دا سارا مضمون ادھورا رہ گیا. برکیف اللہ تبارک و تعالی جتنا سنیا سنایا دیتے عمل دی توفیق عطا فرمائے. جی میرے جناب محترم جناب علی احمد جویا صاحب اور محمد جاوید جویا صاحب انہاں دی امی جان اللہ کو چلیاں گئیاں، اور بھی بہت سارے لوگاں دے والدین فوت ہو گئے. سونیاں اس پیاری محفل دے اندر دعا کریے اللہ تعالیٰ انہاں دی مرحومہ امی جان اور مرحوم والد گرامی محمد عبداللہ جویا اللہ تبارک و تعالیٰ اونا دے بھی میرے والدین دے بھی جنہ دے بھی والدین بھینا بھائی عزیز و اقارب فوت ہوئے اللہ سارے انہوں بخش دے وے. سارے واسطے دعا کریے، اجتماعی دعا کریے کہ دعا دے اندر وسعت ہونی چاہیے دیئے، ایک واسطے نہیں سارے واسطے دعا کریے اللہ سارے انہوں بخش دے وے، انہوں دے قبرانو اللہ جنت دے باغ بنا دے وے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم. ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ، ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار. رب اغفر وارحم وانت خیر الراحمین. رب ارحمہما کما ربیانی صغیرا. اللہم لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وعافنا قبل ذلك. اللہم اشف مرضانا ومرض المسلمین. اذهب البأس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. یا الہ العالمین یا ارحم الراحمین سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ تمام پریشان حال بندے دیاں پریشانیاں دور فرما. جتنے بیمار نے اللہ سارے بیمارانوں شفائے کاملہ عاجلہ دائمہ عطا فرما. گھراں دے اندر عورتاں بچے بچیاں چھوٹے بڑے ہسپتالاں مسجداں جتھے کتھے بھی جو بیمار نے اللہ سارے صحت والی زندگی ایمان والی زندگی عطا فرما. عرش والیا اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما. اللہ میرے جویا برادران نے انہاں ویران نے انتظام اہتمام فرمایا، دوستان نے بڑی محبت دا اظہار فرمایا. تھوڑے جے نوٹس دے نال ماشاءاللہ اتنی تعداد اندر لوگاں دا کٹھیاں ہو جانا. موسم بھی بارش دا ہو گیا، کیچڑ دا ہو گیا، اس دے باوجود اتنے زیادہ دوستان دا تشریف لے آنا. اللہ اپنی رحمت نال انہوں قبول و منظور فرما. کلے کلے بندے دا ایک منٹ لگیا ہویا اپنی بارگاہ اندر قبول فرما. اللہ بخشش دے بہانے بنان والیا، اللہ بہانے بنا کے بخشن والیا اتھے بیٹھنا سڑی بخشش دا بہانہ ہی بنا لے. اللہ سڑے زندیاں نو بھی معاف فرما، فوت ہو جان والیاں نو بھی معاف فرما. عرش والیا فلسطین دے مظلومہ دی مدد فرما. عرش والیا اللہ جڑے لوگ انہاں واسطے دعاواں کر دینے اللہ اپنی رحمت نال انہاں دیوں دعاواں دے سلے اندر ہی اللہ انہاں دی غیبی مدد فرما. یا اللہ سونیا ہورتے اسی کچھ نہیں کر سکتے، جمہوری سیٹ اپنے ساڑھے ہاتھ پیر بننے ہوئے نے، کم از کم دعا تے انہاں واسطے کر سکنے ہیں نا. اللہ انہاں واسطے اپنی غیب دی مدد چوں ابابیل پرندے بھیج دے ہیں جی. چنجاں چوں اوہی کنکریاں جڑے ابرا ہاتھیاں دا لشکر لے کے آیا سی کافر، انہاں دا ستیہ ناش کیتا سی. ایویں اللہ سونیا انہاں دی مدد ایویں کر جویں ابرا کافر دے مقابلے دے اندر اللہ سونیا اپنے گھر دیاں حفاظتاں کرنے واسطے جویں مدد فرمائی سی نا، ایویں انہاں ظالماں دا ستیہ ناش کر دے. اللہ اے تے کام کر سکنے نا. انہاں دیاں مصنوعات انہاں دیاں پروڈکٹ جڑیاں یہودیاں دے بنائیاں وہ 12 کمپنیاں نے. انہاں دے مونو یاد کرو، اپنے بچیاں نو یاد کرا دے، حفظ کروا دے، اور وہ چیزاں نہیں لینیاں ہیں جی، نہیں خریدنیاں. اگر پورے مسلمان یکسوئی دے نال ایکا کر لین تو انشاءاللہ ہے جی دن سویر دا نہیں چڑھے گا
ایک کافر ادی تون ٹوٹ چکی ہوئے گی، دا غرور خاک اندر مل چکیا ہوئے گا، اور غزہ دے فلسطین دے مسلمانہ دے کولوں پیر پھڑ کے انہاں دے معافیاں رو کے مانگ رہا ہوئے گا، پوری دنیا کولوں معافیاں مانگ رہا ہوئے گا، اللہ فتح عطا فرما دیں گے۔ سونیاں یہ دور بدل گیا، لڑائیاں جنگاں دے طریقے بدل گئے، ہن اے طریقہ ہے کہ معیشت برباد کر دیو انہاں دی۔ قیامت تک واسطے یہودیاں دی بنی ہوئی کوئی چیز یا یہودیاں دے نال جڑا شراکت دار ہے، پاوے کعبے دا امام کیوں نہ ہوئے، جڑا یہودیاں دے نال جس کام دے اندر شراکت ہے نا انہاں دے نال، پاوے کوئی جڈا مرضی حاجی تے نوازی ہوئے، جتھے دعا کرنی ہے نا ظالم یہودیاں دا بیڑا غرق کر، اوتھے نال دعا کرنی ہے جڑا انہاں دے نال چل دے نے، انہاں دی حمایت کرن والے، انہاں دے نال کاروبار اندر شراکت کرن والے، اللہ یا تے انہاں مسلماناں نو ہدایت دے دے، سیڈ تے ہو جان، نہیں تے نال ہی کنڈا انہاں دا بھی کٹ دے۔ اللہ مظلومہ دی مدد فرما، عرش والے جدوں تک سانو زندہ رکھیں تے بڑی شان نال ماری تے ماری پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما، مرد ویلے کلمہ نصیب فرما۔ اس دور اندر بھی میرے ملک شفیق صاحب میرے بہت دیرینہ دوست نے، طالب علمی دے دور دے میرے دوست، اللہ انہاں دی زندگی برکت فرمائے، انہاں نے پوسٹ بھیجی، یقین جانو دل خوش ہو گیا کہ ایسے لوگ اتنیاں پابندیاں دے باوجود اور اپنے موت نو خرید کر کے گلے لگا کے تے پھر بھی انہاں لوگاں دا ساتھ دے رہے نے۔ اللہ اکبر، اللہ ایسے لوگاں نو جو فرشتہ بنا کے انہاں مظلومہ واسطے جنہاں نو کلے ہے، اللہ انہاں دیاں بھی حفاظتاں فرما، انہاں دیاں بھی حفاظتاں فرما۔ عرش والیا اللہ جدوں تک سانو مسلماناں نو زندہ رکھیں، بڑی شان نال مارے تے ماری پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما، مرد ویلے کلمہ نصیب فرما۔ اے تے میاں باقر رحمت اللہ علیہ دے الفاظ نے، تے مینو عادت جوڑن دی، میں کہا اللہ ساڑیاں اولاداں چو قیامت تک واسطے کوئی ایک بھی مشرک پیدا نہ فرمائیں، اللہ تیری توحید رو منن والے، تیرے نبی دیاں سنتاں اپنان والے، تیری راہ اندر علماء تے طلباء تے شعراء تے مسجداں تے مدرسیاں تے خرچ کرنے والے پیدا فرماندہ ہی رہیں، خرچ کرنگے تے اللہ تو اپنے وعدے نبھاندیاں ہویاں، انہاں دے رزق وداندہ ہی رہیں، رزق ود جاندے نے پھر ایمان گھٹ جاندہ ہے، اللہ ایمان دیاں حفاظتاں بھی فرماندہ ہی رہیں۔ ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی